لاش ہو کے ڈر گیا رن کولوں۔ اوئے تے او گل بنی کہ ہاتھی دے اتے مکھی بیٹھی تے ہاتھی مر گیا۔ او میرا ہکو ترو آہی تے او ترو وی کڈھیا چا مرے۔ او مگروں لویں، خیر ہے کی؟ مطلب میں نہیں مرن، توں تروٹی مویا، اتنے دن ہو گئے گھر دے وچ ویہلا پیا، تینوں پتہ کوئی نہیں کاروبار تے جاونا ہے۔ اوئے آنڈھیاں گوانڈھیاں کول منگ کے گزارا کر لیا کر۔ آ گوانڈھی ڈبری دی سوانی، دن بدن کدی ادھوں پھلکا لئی آندی، کدی ادھوں پھلکا لئی آندی، کدی ادھوں لئی آندی، گزارا کر۔ آ تیرے کول نہیں ہو سکدا؟ بڈ مر، بڈ مر، غیرت نال تیرے اندر کوئی چیز ہی کوئی نہیں۔ ہن تاں گوانڈھیاں کول منگنا ہی نہیں ہویا، مینوں شرم آندی، او دیندے ہی نہیں ہن۔ او آندن پہلے اگلیاں چیزاں دے جیہڑی لے کے گئی ہیں۔ خدا دا ناں ای، کوئی کاروبار کر لے، گھر دے وچ راشن ختم ہو گیا ہے۔ تیری سوہنی ہون دا کوئی مینوں فائدہ ہے؟ تے میں گندے کم کرنے شروع کر دیاں، ہیں؟ لکھ لعنت ایڈے وڈے ہون تے وی، توں تے بالکل دلہ بن گیا قسم نال۔ پہلے توں تے اس طریقے دا نہیں سی، کنی محبت کردا سی میرے نال۔ نہ، توں نہ رو۔ میں تے لٹی گئی، میں تے برباد ہو گئی۔ میرے ماں پیو جیہڑے نا، انہاں مینوں نرا روکیا ای، اس بندے نال شادی نہ کر، نہ کر، بھوکڑی ہے۔ میں کہیا نہیں اماں، بڑا میرا خیال رکھیسی۔ ہن تے ایڈے رجے ہوئے، ایڈے جیہڑے رجے ہون، 50,000 روپیہ انہاں آ جمی دا لے لے، ایڈے رجے ہوندے تے جمی دا نہ لوینا۔ کیوں؟ انہاں دا حق بندا، خوشی توں ہر کوئی منگ لیندا ہے۔ اچھا، گل سن میری، توں انج کر، چاندی کول جانے آں تے نالے میرے کول کاروبار دیہاڑیاں ہوندیاں نہیں تے اونوں آنے آں کوئی سانوں کاروبار لبھ دے۔ رل کے کاروبار چون وپار تے کریندے، انہاں نال رل کے کم کرینے آں۔ چلو، شکر ہے، کوئی تے توں چنگی گل کیتی وی ہے۔ توں ٹر آ، روٹی شوٹی آپاں ہن ویکھیں کیڑی سوہنی گلاں کیتیاں نے، مینوں اینا چنگا لگدا ہے۔ کیویں؟ چابی تاں وچوں کڈھ لے، نحوست۔ او تروٹی مویا، اُدے نہیں، ایدے جاونا، پیتی تے نہیں ودا صبح صبح نال۔ کھڑکا لے، نہیں، کھڑکا لا۔ نہیں، نہیں، توں کھڑکا لا۔ اوئے پچھے ہٹ، مینوں کھڑکا، اک پچھے ہٹ۔ ایتھے اگلے نوں پتہ لے نہ، اگلے آکھن بھئی رن اگوں ودی، رن آخر پچھے توں میری۔ اگے منگن پنن واسطے میں پہلے ودی تے اج توں پہلے ہویا کھلوتا ہے اگوں۔ توں کڈھنی ہے۔ مینوں تاں لگدا گھر وچ کوئی نہیں ہے۔ ودے ہوسن۔ آ چاندی ویرا، کی حال ہے باؤ؟ ٹھیک ٹھاک، ہور تاں میرا آنا ہی کڈھیا ای ہے۔ کی حال ہے باؤ؟ خیر؟ ٹھیک ٹھاک، خیر صلا، توں سنا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اوئے، ہور گل تاں سن لا مینوں۔ اے سدا تک آیا ہے۔ اچھا، میں ادھر آ۔ ہاں، خیر۔ اچھا، وعلیکم السلام، وعلیکم السلام۔ چلو، چلو، تہاڈا آپ دا گھر ہے۔ چلو، چلو۔ توں اج گھر دودھ لئی آ۔ دودھ لایا۔ کلو دودھ لائی، کلو۔ چاہ پیسیں کہ بوتل؟ نہیں، نہیں، بوتل ہی۔ توں چاہ وی، جا، جا۔ چلو، اچھا۔ ہاں، جا۔ چلو، میں آندا پیا۔ ٹھیک ہے بابا۔ آ جاویں ٹائم نال۔ ہاں، آندا پیا، آندا پیا۔ السلام علیکم۔ کی حال ہے؟ ٹھیک ہے؟ سلام علیکم۔ او جا مر پراں۔ بھینا جڈیے، سراں تے ہتھ رکھ ہوندے۔ توں تے ساڈے گھر آندی نہیں ہو۔ میں آکھیا چلو میں ہی چکر لاواں جا کے۔ او یار، بس ٹائم ہی نہیں لگدا، گھر دے کم کار ہی نہیں مکدے، کی کراں؟ اچھا، ہن ساری گل چھڈو، گلاں آپاں بعد چ بہہ کے کراں گے۔ ایہہ دسو، چاہ پیو گے، بوتل پیو گے؟ نہیں، نہیں، رہن دے۔ نہیں، نہیں، چاہ وی تے زیادہ دودھ لون گے، چاہ دے نال گوشت وی بنا لو تے ٹھیک ہے، روٹی شوٹی بنا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، کوئی گل نہیں، روٹی بنا لو روٹی۔ نہیں، نہیں، میں بنانی، کوئی مسئلہ نہیں، تسی بیٹھو۔ اچھا۔ میں بنانی روٹی۔ نہیں، او کے آکھسن، سال دا بھکھا ودا ہے، دھکن توں علاوہ تینوں کوئی کم کوئی نہیں ہور۔ بھوک لگی ودی، آپاں آئے کس واسطے ہاں؟ ہاں؟ رانی بیگم۔ ہاں جی۔ رانی، انج کر، انہاں نوں چاہ شاہ بنا کے دے تے روٹی دی سنا، کی آکھے نے، روٹی کھاونی ہے؟ روٹی میں کھواتی ہے، پکائی سی روٹی، تے توں اینی دیر دودھ لیان تے لاتی۔ او مینوں راہ ایڈی ٹکرے تے میں آکھیا چلو کوئی نہیں، میں لے کے آ جانا۔ چل ٹھیک ہے، بنا دینی۔ ہاں، چاہ شاہ بنا دے انہاں نوں، ہاں؟ ٹھیک ہو گیا۔ ہاں۔ باؤ۔ توں آ۔ کیا حال ہے میرا؟ ہکو ترو آہی اوہ توں گھر چھڈیا۔ باؤ، کی آ؟ اے دس، میں جاندا پیا شہر۔ ہاں۔ کا شے کھاونی پیونی ہے تے ہور دس، میں لے کے آندا پیا۔ توں انج کریں۔ ہاں۔ سیب کلو اک لئی آویں، کوئی درجن کیلیاں دا۔ اچھا گل سن، میں لوا کٹا ہوئے، کٹ، نکی نکی گول گول بوٹی ہووے، اوہ لے کے آ۔ گول گول بوٹی؟ گول گول بوٹی۔ تے گل نا، ناشتے چ کچھ سوہنی جیہی چیز لئی آویں، صبح نال اتھوں دہی نہیں لبھدی، دہی لئی آویں۔ اچھا۔ ہاں۔ چلو صحیح ہے۔ ہاں، لیکن بھرجائی دے ہتھاں دا کھانا ہے۔ چلو بائے۔ واہ میرے مالکا، ایتھے سپایا مہینہ ڈیڈھ۔ اچھا سونیا بھین، اک گل تاں دس مینوں۔ ہاں ہاں، پچھ۔ گل ایہہ ہیگی ہے کہ تیرا بندہ کم کم کوئی نہیں کردا؟ نہیں میری بھین، کم ہی تے نہیں کردا، نکھٹو جیہا، اوس شودے نوں کم لبھدا ہی نہیں۔ کیوں، کم لبھن دا کہندے نیں، لبھن توں تیرا بندہ رب نوں وی لبھ لیندا وا، تے اوہنوں کم کیوں نہیں لبھدا؟ اوہو، اگے اوہ سہ پاسے گیا، لیکن انہاں بندیاں اوہنوں نہیں رکھیا۔ کیوں، کم کردا کی ہے ویسے پکا؟ ایہو محنت مزدوری، ہور بیچارہ کی کر سکدا؟ ساڈیاں کیہڑیاں فیکٹریاں نیں؟ تے کنے کو دن ہوئے اوہنوں کم تے بئی نہیں گیا؟ ایہہ تے تقریباً اوہنوں ہو گئے نیں 4-5 مہینے، گھر ہی پیا ہے۔ 4-5 مہینے تے تسی اینے دن کھاندے کتھوں پئے جے؟ او گوانڈھیاں کولوں منگ پن کے۔ گوانڈھیاں کولوں منگ پن کے؟ او میرے آکھن دا مطلب اے کہ او میریاں بھیناں بنیاں ہوئیاں نیں نا، تے او فیر مینوں دے دیندیاں نیں۔ اسی تاں آپ ماڑے بندے آں، میرا بندہ سجی دیہاڑی کردا وا، ایہہ تاں سانوں کنگال کر کے نکلن گے۔ کدی آہ پکا دو، کدی فروٹ لیا دو، کدی اوہ لیا دو سانوں۔ ایہناں دا کوئی حل سوچنا پینا، ایداں گل نہیں بننی۔ خیر اے بھرجائی، توں تاں لمیاں سوچاں چ پے گئی ایں۔ نہیں نہیں، سوچن نہیں دئی کوئی۔ اچھا، اک تاں بھرجائی میں دساں، میری سوانی، باندری دیاں جوآں کڈھ لیندی اے تے توں اے جوآں نوں ماہر اے، سرٹیفکیٹ لئی ہویا اے۔ نہیں، تینوں ہن ایہہ باندری نظر آندی پئی اے؟ نہیں، میں بائی the وے، بائی the وے۔ ہاں، اچھا، اچھا۔ ماتا جی ہے ساڈی۔ اچھا، گل سمجھ آئی۔ سیویاں دودھ آلیاں بناویں نا، چس آ جائے۔ اچھا، میری سن، دودھ آلیاں سیویاں وچ گری دراکھ لازمی پاویں۔ جلدی بنا نا، میں دل کرے، پتہ نہیں، مٹھے نوں بڑا دل کریندا میرا۔ ہاں۔ بنا دینی آں۔ بنا دے۔ انہاں نے تینوں کجھ آکھنا نہیں اے، انج میرے ہتھوں قتل نہ ہو جاویں۔ کجھ تے حیا شرم کر۔ ہک تے انہاں دے گھر آئے ہوئے نوں آپاں نوں دہ اک دن ہو گئے ہن۔ روزانہ کدی آہ پکا دے، کدی آہ پکا دے۔ جیہڑی شے لبھدی اے چپ کر کے کھا لا، ایہہ نہ ہووے جتھے دیکھو باہر کڈھی جا۔ چلو سیویاں تے کھا لوی، اس توں بعد نہیں کھاندے۔ ہاں، میرا بڑا دل کردا پیا اے سیویاں کھاون نوں، کی کر رہی ایں؟ بیگم، آہ لے، آہ کٹے دا گوشت اے، اینوں بھونی لا کے انہاں نوں کھوا۔ کٹے دا گوشت ہیگا اے۔ مینوں نوکر بنایا اے انہاں نے وی تے توں وی، کدی آہ پکا دے، کدی اوہ پکا دے، ساری دیہاڑی چلھے کوئی نہیں اٹھن ہوندا میرا۔ او مٹھی تاں گل کر، مہمان آئے بیٹھن، سن لیسن تے کی آکھسن؟ ایویں مینوں گلاں نہ کرائیاں کیتیاں کر۔ مہمان نا اک دن دا بندہ ہوندا، 2 دن دا، 4 دن دا، مہینہ پورا انہاں نوں ہو گیا۔ میں تاں چاہنی اوہ گلاں سنن ساڈی تے دفع ہون تے مگروں لہن میرے۔ او نہیں نہیں، اس طریقے میری عزت ونجیندی اے۔ کوئی ہور دس، کوئی ہور حلیہ ہے تے او مینوں دس۔ آ گئی ذہن چ گل، اگاں ہو، تینوں دساں۔ اچھا، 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 اچھا۔ ہاں، ہن ٹھیک اے، ہن ٹھیک اے۔ دفع ہو فیر، جیہڑا کم سوچیا اوہ کری، میں تاں سیویاں وی نہیں کھواندی، آ یار۔ اچھا، گل سن، توں آپ دی پلیٹ وکھری لینی، میری پلیٹ ایتھے رکھ۔ آؤ۔ پریشان ہے یار۔ پریشان نہ ہوواں تاں کی کراں؟ کی ہویا؟ میں شہر گیا گوشت لون۔ ہاں، ہاں۔ قصائی مینوں بھین دی گال کڈھی۔ ہاں۔ میں اسے اوہ ٹوکا چا کے تے اوہدا میں سر لاہ کے تے آیا کھلوتا تے پولیس میرے مگر اے۔ مر گیا؟ مر گیا۔ نہیں نہیں، تسی ایتھے رہو، اسی اگلے گھر چلے آں، تسی رہو، تہاڈی ٹینشن کوئی نہیں، تسی رہو۔ او باؤ، ایہہ تہاڈا آپ دا گھر اے، اسی کسے ہور دے گھر وگ جانے، تسی تھائیں بہو۔ بندہ مار دتا۔ بندہ مار دتا اے۔ ہائے میرے ربا۔ پرچہ ہی ہو گیا سی۔ پرچہ ہی ہو گیا، پولیس آون والی اے۔ تسی کدھر جاؤ؟ اسی اگلے گھر جاواں، تسی ایہہ بہو، تہاڈا آپ دا گھر اے۔ ہاں، نہیں نہیں، بہو، بہو۔ نہیں، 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 نہیں۔ نہیں، میری بھین۔ او میری نانی مر گئی، نانی مر گئی، نانی پارس مر گئی۔ نہیں، نہیں۔ او میری نانی۔ نہیں، نہیں، بہو یار، بہو۔ او میری نانی مر گئی۔ چل، آپاں ہی نکلیے، پولیس آون والی۔